اللہ دے نبیاں نے دعوت دین واسطے کتنی تکلیفاں اٹھائیاں، اور کسے نو تے جناب ذبح کر دیتا گیا، کسے نبی نو شہید کر دیتا گیا، کسے نبی نو پتھر مارے گئے، کسے نبی نو جلا وطن کر دیتا گیا، کسے نبی واسطے زندگی گزارنے دے تمام تر اسباب انہاں تو روک لے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن اللہ فرماندے نے انی محنت کرنے دے باوجود بھی اگر میرے نبی بھی شرک کر دے تے میں انہاں دے عمل بھی ضائع کر دیندا۔ پھر میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ایک اور جگہ تے مزید وضاحت فرما دیتی ہے، فرمایا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جی، اسی تہاڈی طرف بھی ایسے گل دی وحی کیتی ہے، اور تہاڈے تو پہلے لوگاں دی طرف بھی اے ہوئی وحی کیتی ہے، لا ان اشرکتا لا یحبطن عملک۔ میرا نبی تے اوے جن نے بیت اللہ دے اندر 360 جو بت رکھے ہوئے سی انہاں نو گرا دیتا، بیت اللہ نو اللہ دے جڑے اللہ دے نال شریک ٹھہرائے جاندے سی انہاں بتاں تو صاف کر دیتا۔ میرا نبی تے ہوئے جن نے دعوت توحید واسطے لوگاں دے کولوں پتھر کھادے نے، میرا نبی تے ہوئے جنوں دعوت توحید واسطے میرے نبی دی بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں، میرا نبی تے ہوئے جنوں دعوت توحید دی پداش دے اندر اللہ اکبر جلا وطن کر دیتا گیا، ہجرت تے مجبور کر دیتا گیا، میرا نبی تے ہوئے جڑا میرے نبی دا کلمہ پڑھدا، توحید دا اقرار کردا، شرک تو بیزاری دا اظہار کردا، اس نو جناب تپ دے کولیاں تے لٹا دیتا جاندا، سولی تے لٹکا دیتا جاندا، بازاراں دے اندر گھسیٹیا جاندا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرا نبی جس نے توحید واسطے دین واسطے اتنیاں تکلیفاں برداشت کیتیاں، شہب ابی طالب دے اندر 2.5-3 سال دا عرصہ میرے نبی نے درختاں دے پتے کھا کے گزارا کیتا، لیکن اللہ فرماندے نے لا ان اشرکتا لا یحبطن عملک۔ اے میرے محبوب پیغمبر جی، اگر تسی بھی میرے نال شرک کیتا تے میں تواڈے عملاں نو بھی ضائع کر دیاں گا۔ میرے محترم بھائیو، بڑے درد دل دے نال میں اے بات کرنی چاہ رہا کہ میرا نبی جو دعوت دین واسطے توحید دا پرچار واسطے اس دنیا تے بھیجیا گیا، جڑا شرک نو مٹان واسطے آیا، جن نے اپنی ساری زندگی توحید دی آبیاری واسطے تے شرک نو مٹان واسطے کھپا دیتی، او نبی بھی اگر شرک کرے تے او دیاں نیکیاں بھی ضائع ہو جان۔ لیکن آج دا مسلمان کیسا مسلمان ہے، زبان تو لا الہ الا اللہ بھی پڑھدا ہے، لیکن اللہ تو علاوہ غیر اللہ دے سامنے جبین نیاز بھی جھکاندا ہے، اللہ دا نام بھی لیندا ہے، کلمے دا ورد بھی کردا ہے، لیکن اللہ دے نال شرک بھی کردا ہے۔ مشکل آ جائے تے فوراً لوگ آندے نے فلاں دے کول چلا جا، فلاں تویز لکھ دے گا، فلاں جناب تینوں کوئی جناب چھلا کڑا دے دے گا، تے اس چھلے کڑے نو اپنی انگلی دے اندر اپنے بازو دے اندر پہن لے، اپنے گلے دے اندر تعویذ لٹکا لے، اللہ تینوں اولاد بھی دے دے گا، اللہ رزق بھی دے دے گا، اللہ پریشانیاں بھی دور کر دے گا۔ وہ کیسا مسلمان ہے، لا الہ الا اللہ بھی پڑھدا ہے، لیکن اللہ نو چھوڑ کے غیر اللہ تے بھروسے بھی کردا ہے، اللہ نو چھوڑ کے تویزاں تے بھروسے بھی کردا ہے، اللہ نو چھوڑ کے چھلے تے کڑیاں تے اعتماد بھی کردا ہے۔ کتنا خوبصورت محل بنا لیا، کتنا خوبصورت مکان بنا لیا، لوگ آندے نے کوئی پرانی جی ہنڈیا لے کے اس نو اپنی چھت تے الٹیاں کر کے رکھ دے، نظر بد تو بچ جائیں گا۔ وہ کیسا مسلمان، ہائے افسوس تیری مسلمانی تے تیرے کلمہ پڑھنے دا کیا فائدہ کہ تو کلمہ پڑھ کے بھی انہاں شرکیات
अमाल तो बाद ना आया 50-60 लाख करोड़ दी गड्डी लै लईए लोग आंदे ने यार इहदे नाल काले रंग दी टाकी बन दे इहदे नाल कोई पुरानी जही जुत्ती बन दे इनू नजर नहीं लगेगी हादसात तो बच जाएगा वो कलमा भी पढ़दा है ला इलाहा इल्लल्लाह दा इजहार भी करदा है नमाज़ां दे अंदर इय्याका नाबुदु व इय्याका नस्तईन भी कहंदा है लेकिन गड्डी दे नाल इसने काले रंग दियां टाकियां बनियां ने इसने जनाब छोटे जे पुराने जे जूते नू लटकाया है हाय अफसोस मुसलमान तेरे कलमा पढ़ने ते अल्लाह फरमांदे ने वलऊ अशरकू लहबता अनहुम मा कानू यामलून अल्लाह फरमांदे ने अगर मेरे नबी भी मेरे नाल शिरक करनगे मैं उन्हां दियां भी नेकियां ज़ाया कर देंगा।